من الشيطان الرجيم. والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 10واں سپارہ سپارے دا رکوع چھٹا سورت دا نام سورہ انفال سورت دا رکوع 10واں ہر آدمی واسطے او دا وطن او دا گھر جتھے او دی پیدائش پھر بچپن لڑکپن اور جوانی گزاردہ اس وطن نال او دنیا دا خوبصورت ترین خطہ ہوئے تد بھی یا دنیا دی کوئی سہولت بھی اتھے موجود نہ ہوئے تد بھی اپنا وطن ہر ایک نو پیارا ہوندا ہے۔ اسی وینے کہ پاکستان دے اندر ایسے بیک ورڈ علاقے نے کہ جتھے کوئی دنیاوی روزمرہ دیاں سہولتاں موجود نہیں۔ چولستان دے علاقے چلے جاؤ،
بلوچستان دے کئی علاقے نے، جنوبی پنجاب چ اگے کئی علاقے نے، تھرپار کر دے بہت سارے علاقے نے کہ جتھے پین واسطے صاف پانی میسر نہیں، لیکن اکا دکا اللہ ماشاءاللہ، ورنہ کوئی اپنا علاقہ چھڈن واسطے تیار نہیں۔ ایک تے اے وے کہ اللہ ذوالجلال نے جنوں جتھے رکھے ہے، جس حال چ رکھے ہے، او اسے حال چی راضی ہے، خوش ہے، اپنی زندگی دے ماہ و سال اور شام و سحر گزاردا ہے، او دے تے ہی راضی ہے۔ اور اگر ساری دنیا ایک جیسی ہو جائے تو نظام دنیا نہیں چل سکتا۔ تو وطن ہر ایک نو پیارا ہوندا ہے۔ اسی طرح میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نو بھی اپنا وطن بڑا پیارا، نبی پاک علیہ السلام دے صحابہ نو بھی اپنا علاقہ تے وطن بڑا پیارا، لیکن محض اللہ دی رضا واسطے، اللہ دی خوشنودی حاصل کرنے واسطے، رب العالمین نو راضی کرنے واسطے اپنا وطن بھی چھڈنا پیا تے نبی دے پروانیاں نے گریز نہیں کیتا، وطن چھڑ دیتا ہے، قربان کر دیتا ہے۔ اور اے تے واضح مال دی لوڑ پئی، مال قربان، بچیاں دی لوڑ پئی، بچے قربان، جان دی لوڑ پئی، جان قربان، وطن چھڈنا پیا، وطن قربان۔ یعنی عام فہم لفظاں دے اندر انج کہہ لو کہ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان پیمبر ہو، ادھر گردن جھکائی ہو۔ ایسی زندگی نبی پاک علیہ السلام دے منن والیاں تے آپ دے چان والیاں تے پیارے پیغمبر علیہ السلام دے جانثاراں تے حبداراں نے گزاری ہے۔ تو اللہ ذوالجلال والاکرام نے مختلف اوقات دے اندر پیارے پیغمبر علیہ السلام دے پروانیاں نو آزمایا، امتحان کیتا، اور انہاں امتحاناں چو ایک امتحان کہ اے میرے محبوب پیغمبر، حالات اچھے نہیں، دشمن دا غلبہ ہے، اور آئے دن حضور علیہ السلام دے غلاماں نو اینا ستایا جا رہا ہے، اینا ماریا جا رہا ہے، اور قصور تے جرم صرف اے وے لا الہ الا اللہ، اور کوئی قصور، کوئی جرم، کوئی گناہ نہیں۔ تو اللہ ذوالجلال والاکرام نے پھر اپنے محبوب علیہ السلام دے ذریعے انہاں پروانیاں نو اجازت دیتی، ہن وطن چھڑ دیو، اپنا علاقہ چھڑو، تے اپنا علاقہ چھڑ کے اللہ دی رضا دی خاطر مدینے جا ڈیرے لائے۔ پہلی ہجرت جڑی حبشے دی طرفے کیتی گئی ہے، اور میں قربان جا اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ
اللہ دے رستے دے اندر جہاد دیاں کئی قسماں نے. ایک جہاد مال نالے، ایک جہاد اولاد نالے، ایک جہاد وطن نالے، ایک جہاد اپنی جان قربان کرن نالے. والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم. اے میرے محبوب پیغمبر علیہ السلام جنہ لوگاں نے ایمان لے آندہ، والذین آمنوا جنہ لوگاں نے ایمان لے آندہ، وہاجروا تے اللہ دے راہ وچ ہجرتاں کیتیا. ہن تسی اندازہ کرو کہ پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نو ماریا گیا، کٹیا گیا، ستایا گیا، دکھ درد مصیبتاں نال دو چار کیتا گیا. اور سوچ کیے، ذہن کیے کہ اینا نو مارو تے اینا ستاؤ کہ محمد دا کلمہ چھڑ دین صلی اللہ علیہ وسلم. آفرین اونا لوگاں دے کہ جنہاں نے ہر دکھ تے صدمہ تے برداشت کیتا، دامن مصطفیٰ چھڑنا گوارا کیتا نہیں. اور اے ہوئی وجہ جیڑا ایک دفعہ آ گیا، کلمہ پڑھ لیا، دامن مصطفیٰ نال وابستہ ہو گیا، پھر کیڑا چکھڑے جیڑا نہیں چلیا تے جیڑیاں ہنیریاں نے جیڑیاں نہیں چلیاں، پر اونا دے پایا استقلال دے اندر ایک رائی دے دانے برابر بھی فرق نہیں پا سکے. اللہ اے ہوئی وجہ کہ دشمن بھی اس بات نو جاندہ سی. جناب ابو سفیان اجے مسلمان نہیں سنوئے رضی اللہ تعالی عنہ. ہرقل دے دربار جدو پہنچے نا، ہرقل کہنے لگا میری خواہش ہے کہ او جیڑا بندہ جنہیں دعویٰ کیتا ہے کہ میں اللہ دا رسول صلی اللہ علیہ وسلم، میں چاہنا اس علاقے دا کوئی بندہ مل جائے تے ہوئے بھی او دا کوئی قریبی رشتہ دار ہوئے تے پھر تے بڑی اچھی گل ہے. میں ذرا ایسے لوگاں نو ملنا چاہنا تے میں اونا کولو او دا کو بایو ڈیٹا لینا چاہنا، پوچھنا چاہنا او بندہ کی ہے، کس شخصیت تے کس ہستی دا مالک ہے. اللہ دی مرضی اینا دنہ دی اندر ہی جناب ابو سفیان اپنے ساتھیاں سمیت کوئی مال تجارت لے کے گیا سن. پتہ لگا جناب ابو سفیان نو طلب کر لیا دربار دے اندر. ہرقل کہنے لگا میں سنیا تسی مکیوں آئے ہو. جی بالکل مکیوں آئے ہیں. تو آٹے شہر ویچ ایک بندہ جیڑا نبوت دا دعوے دار ہے. جی بالکل ہے وے. تو آٹے جو دا کوئی تعلق واسطہ کسے نال؟ جی بالکل ہے وے. ساڑھا رشتہ دار ہے، ساڑھا قریبی عزیز ہے. ہرقل کہنے لگا میں تو آٹے کولوں او دے بارے کوئی چند سوالات کرنا چاہنا ماں تے اونا سوالان دے جواب منو صحیح چاہی دینے. تے بندہ بڑا سیانہ معلوم ہندہ دنیاوی لحاظ نال عقل تے پردہ پہ جائے. اللہ حق دی پہچان نہ دے وے وہ تے قسمت دی گل ہے. دنیاوی لحاظ نہ بندہ معلوم ہندہ سی سیانہ ہے. کہنے لگا جناب ابو سفیان نال اور بھی کوئی مکے دے سردار سن، چودھری سن. جناب ابو سفیان دے دائیں بائیں اے جڑے اینا دے نال مکے دے کو تاجر تے چدراواں آئیاں سن. اینا نو جناب ابو سفیان دے دائیں بائیں بیٹھا دیتا تے نال کہنے لگا وے جتھے اے غلطی کرے ٹوک دے آدے.
چنگا کام پکا کر لیا. کہنے لگا جتھے غلطی کرے نو ٹوک دے آدے. ابو سفیان فرماندے نے جننے انہیں سوال کیتے نے میں انہاں سوالوں دے جواب صحیح دیندہ رہا ہوں تے جھوٹ نہیں بول سکیا. ایک تے میں جان بوجھ کے غلط بیانی نہیں کیتی, جھوٹ نہیں بولیا. چلو انہوں اول تے مینوں خطرہ سی اگر میں کسے جگہ تے جھوٹ بولاں گا غلط بیانی کراں گا تے آ جڑے میرے سجے کھبے میرے شہر دے چودھری تے لیڈر بیٹھے نے کہ تے ایسا نہ ہووے مینوں ٹوک دے تے جے اینا ٹوک دیتا اے پرے دربار وچ میرے پلے کچھ نہیں رہ جانا. ایک گل تے اگلی گل ایوے میں جان بوجھ کے جھوٹ نہیں بولیا غلط بیانی نہیں کیتی. وجہ کہن لگا میں جھوٹ بول بھی دیندہ اے میرے نال دے چپ بھی کار رہندے پر اینا دے ذہن وچ آونا سی چودھری ہو کے جھوٹ بولن دیا, مکے دا سردار ہو کے جھوٹ بولن دیا. ایتھوں معلوم ہوندا پاویں او کافر سن مشرک سن لیکن جھوٹ بولنا او اپنا عیب سمجھ دے سن, جھوٹ بولنا آر سمجھ دے سن, جھوٹ بولنا اپنی توہین سمجھ دے سن. ہن ساڈے تے خیال نال معاشرے دی روایت بن گئی ہے اور لیڈر کا دا جڑا جھوٹ نہ بولے, اور سیاستدان کا دا جڑا دوغلا نہ ہووے. ایتھے دی گل کچھ اور, دفتر دی بات کچھ اور, بازار دی بات کچھ اور, اخبار دا بیان کچھ اور. اللہ اللہ ساڈے تے جھوٹ ہی جھوٹ ہے, جھوٹ کار بیٹھا تے جھوٹ, اخبار دا بیان ہے تے جھوٹ, بازاراں دی سیاست ہے تے جھوٹ, ہر پاسے جھوٹ دا دور ہے. اور اوہی اپنے آپنوں کامیاب سمجھدا ہے جیڑا سمجھدا ہے کہ میں ادھر منہ کیتا تے 50 بندیاں نو جھوٹ بول کے مطمئن کر لیا, ادھر رخ کیتا تے 100 بندے نو جھوٹ بول کے مطمئن کر لیا. ایتھوں معلوم ہوندا اس دور دے لیڈر وڈیرے تے سردار او بھی اپنی توہین سمجھ دے سر کہ میرے شہر دے لوگ کی سمجھن گے ہے علاقے دا سردار تے لیڈر تے جھوٹ بول دا پیا. اس واسطے میں کوئی گل ہرقل دے دربار دے اندر غلط نہیں کہہ سکیا, جھوٹ نہیں کہہ سکیا. ہن ہرقل نے کئی سوال کیتے نے, انہاں سوالاں چو ایک سوال ہے وے کہنے لگا اے جن نے دعوی نبوت کیتا اے دے خاندان اے دا پیو اے دا دادا پردادا یا کوئی اس تو اگے کوئی بادشاہ گزرے؟ کہنے لگا جی نہیں. کہنے لگا میں سوچیا سی بھی اگر بادشاہ کوئی پیچھے گزریا ہوئے تے پھر جڑے او دی نسل چو ہوندے نے انہاں نو بھی قیادت دا حیضہ ہون لگ پیندا ہے بھی ساڈے وڈے آ سن ساڈے وڈے اے سن تے ساڈا بھی حق بندا ہے. اے دا مطلب ہے او گل تے کوئی نہیں. ایک اور سوال کہنے لگا اے دسو جڑا اپنے آپ نو نبی آندا ہے او دا حسب کیسا ہے, او دا نسب کیسا ہے؟ جناب ابو سفیان فرمان لگے ساڑھے سارے آنچو حسب دا بھی آلہ تے نسب دا بھی سب نالوں آلہ ہے. نبی ہندہ ہی حسب نسب دا اللہ اللہ اللہ. ایک اور سوال کردہ کہنے لگا اچھا مینو ایک گل دسو جیڑا اپنے آپنو نبی کہلاندہ تے او دا جیڑا کلمہ پڑھنے والے لوگ نے او امیر نے کہ غریب نے, مالدار نے سرمایہ دار نے کہ ماڑے نے؟ کہنے لگا جناب اے گل ہے بالکل غریب نے بالکل ماڑے نے, ساڑھے نوکر ساڑھے خادم ساڑھے ملازم ساڑھے غلام اے ماڑے ماڑے غریب غریب نے. بڑی حد تک امیز رویے نال بڑے جناب عجیب انداز دے نال جناب ابو سفیان کہہ رہے نے ماڑے ماڑے غریب غریب. تے کہنے لگا گل ایوے نبیاں دا کلمہ پہلے پہل ماڑے ہی پڑھ دینے.
پہلے پہل نبیاں دا کلمہ ماڑے ہی پڑھ دینے، غریب ہی پڑھ دینے، بلکہ ایک موقع تے نا میرے تے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرما دے نہیں اسلام ماڑیاں تو شروع ہویا، غریباں تو شروع ہویا، تے قیامت جویں جویں نیڑے ہوندی جانی ہے اسلام غریباں ویچی لوٹ کے آ جانا، جتھوں شروع ہویا اوتھے ہی واپس آ جانا، جویں سپ اپنی بل دے اندر اکٹھا ہو جاندا۔ آقا فرماندے نے اسی طرح ماڑیاں تو غریباں تو اسلام شروع ہویا تے غریباں ویچ آ کے ختم ہونا۔ کہنے لگا میرا ایک اور سوال ہے، جیڑا او دا کلمہ پڑھ لیندا ہے او کلمہ پڑھن دے بعد کدی انہوں چھڑ کے واپس بھی آیا کہ نہیں؟ کلمہ پڑھن والا کدی انہوں چھڑ کے انہیں او دا مذہب چھڑ دیتا ہوئے تے کہنے لگے ابو سفیان اے تے جناب حیرت انگیز گالے ہے بھی ماڑے نے ہے بھی غریب الدیار نے پلے بھی انہاں دے شہ کوئی نہیں، پر عجیب گالے اسی مار مار تھک گئے، عجیب گالے مار مار کے تھک گئے، ہر طرح دے دکھ بھی دیتے نے، ہر طرح دیاں مصیبتاں تے آزمائشاں دے اندر بھی مبتلا کیتا، اور جیڑا ایک واراں او دا کلمہ پڑھ لیندا ٹکڑے ہو جاندے نے پر دامن مصطفیٰ نہیں چھڑ دا۔ اینیاں گلا تے اینے سوال و جواب دے بعد جیڑا تبصرہ ہرقل نے کیتا ہے نا وہ بھی قابل توجہ ہے۔ کہنے لگا گل سنو، اے جننے میں سوال کیتے نے تے جننے تساں جواب دیتے نے، اگر اے جواب ٹھیک نے صحیح نے تے یقیناً ٹھیک ہی ہوں گے، تے پھر میری اگلی گل بھی سن لو، آج جتے میں بیٹھا نا ایک وقت آئے گا ایتھے بھی حکومت محمد غلامہ دی ہوئے گی صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والو کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا، یعنی نبی پاک علیہ السلام دے پروانے آنو صحابہ آنو جانسار آنو مکے والے آنے جدوں ہر پاسیوں مجبور کر دیتا، ہر پاسیوں ظلم دے چکھڑ چلن لگ پا، ہر پاسیوں نبی دے غلامات جبر تے تشدد جیڑا اور دن رات ہونا شروع ہو گیا۔ عرش والے رب نے اجازت نبی پاک علیہ السلام نو دے دیتے، اور میں پچھلے جمعے عرض کیتا سی نا کہ پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ پہلی کھیپ کو 80-82 نبی دے غلام ہجرت کر کے تے حبشہ دی طرف روانہ ہو جاندے نے۔ کچھ دیر دے بعد ایک خبر معروف ہو گئی، ایک خبر مشہور ہو گئی کہ مکے والے اندی تے محمد دی آپس دے اندر صلح ہو گئی ہے صلی اللہ علیہ وسلم۔ گل حیرانگی والی بھی بڑی سی بھئی آپس وچ کیویں صلح ہو گئی ہے انہاں دی، لیکن ایک اصل خبر بنیاد دی کچھ اور سے، خبر اندر کچھ اور سے، لیکن بہرحال معروف ہو گئی، خبر مشہور ہو گئی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام اصل وجہ کی سی، ایک دن نبی پاک علیہ السلام تشریف فرمانے صحن کعبہ دے اندر بڑے بڑے مکے دے لیڈر بڑے بڑے سردار بیٹھے نے، اور بیت اللہ ایسی جگہ کہ جتھے سارے ہی آن والے نے، ابو جال ابو لاب عتبہ شیبہ اپنے بیگانے یار اغیار سجن دشمن اللہ دے گھر چ ہون تو تے منع کوئی نہ کر سکدا۔ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام آپ نو موقع میسر آیا صحن کعبہ دے
اندر بڑے بڑے رؤسائے مکہ بیٹھے نے، بڑے بڑے مکے دے سردار تے لیڈر بیٹھے نے۔ نبی پاک علیہ السلام نے موقع غنیمت جانیا تے سوچیا اونج تے اے سن دے نہیں تے چل میں اللہ دے قرآن دی تلاوت ہی شروع کر دیا۔ موقع تو فائدہ اٹھانا، سبحان اللہ۔ پیارے پیغمبر علیہ السلام اللہ ذوالجلال دے قرآن دیاں تلاوت شروع فرمایا، فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا۔ اللہ ذوالجلال دے پیارے کلام دی پیاری سورت آپ فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا۔ پڑھن والا کوئی خطیب ہوئے، پڑھن والا کوئی شیخ ہوئے، پڑھن والا کوئی عالم دین ہوئے، اللہ دی قسم ہے اساں علماء دے متعلق سنے سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ، اللہ اس مرد درویش دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے۔ پرندے پروازہ روک لیندے سن، قرآن پڑھ دے سن۔ حضرت داؤد علیہ السلام دے متعلق مفسرین نے لکھے ہے کہ آپ جدو زبور دی تلاوت فرماندے سن تے پہاڑاں دے پتھر بھی نال پڑھنا شروع کر دیندے سن۔ اتنی خوبصورت تے پیاری تے مٹھی تے سریلی آواز سی جناب داؤد علیہ السلام دی، اور اے ہوئی وجہ نبی علیہ السلام دیکھ صحابی ایک دن قرآن دی تلاوت فرما رہے ہیں، حضرت سالم رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام گھر تشریف فرما سن، حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ ماں جی نو آواز دیتی تے حضرت عائشہ نا تھوڑی دیر ذرا ٹھہر کے آئیاں، کو 2 منٹ ٹھہر کے نبی علیہ السلام فرماندے نے عائشہ دیر کر چھڑیا آن خیر ہی سی نا، عرض کر دیا سن سونےو میں تواڈے وال ٹری تے مسجد دے اندر کوئی بندہ قرآن پیا پڑھ دے جن نے میرے بڑھ دے قدم روک لے۔ حضور بڑی سونی آواز نال قرآن پڑھ دا سی پیا، اے سونے او میں رک گئی، قدم میرے ٹھہر گیا تے میں قرآن سنن لگ پئی، تا لیٹ ہو گئی ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام اٹھے، آپ نے مسجد نبوی چ نظر ماری تے حضرت سالم اللہ دا قرآن پہ پڑھ دینے۔ میرے آقا نے اس موقع تے فرمایا سی اللہ تیرا شکر ہے ایڈی سونی آواز والا بندہ تو میرا امتی بنا دیتا ہے۔ ایک صحابی دے متعلق آپ نے فرمایا تینوں اللہ نے داؤد علیہ السلام دے مزامیر چوں مزمیر عطا فرما دیتا ہے، یعنی داؤد علیہ السلام دی پیاری سریلی آواز وچوں اللہ نے تینوں بھی حصہ عطا فرما دیتا ہے۔ یار جتھے قرآن کوئی عالم دین پڑھے آج تک اسی بزرگاں کو لو سن دے رہا، کوئی خطیب پاکستان مولانا شیخو پوری رحمت اللہ علیہ دیاں تعریفاں کردہ، لو جی قرآن پڑھ دے سن سینے ٹھار دین دے سن، کوئی حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ، کوئی حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ، کوئی حضرت مدن پوری تے روپڑی تے غزنوی دے متعلق رحمہم اللہ تعالی علیہم اجمعین، تو جناب قرآن پڑھ دے سن، پرندے پروازاں روک لین دے سن۔ یار جتے قرآن خود آمینہ دا لال پڑھے،
جتھے قرآن خود محبوب خدا پڑھنے والے ہون تے پھر اگے مننا نہ مننا ہوتے قسمت دی گل قرآن دا دلاں تے اثر تے کم از کم ضرور ہوندا میرے آقا کعبۃ اللہ تشریف فرما بڑے بڑے مکے دے رؤساء تے سردار بیٹھے نے آقا قرآن پڑھ دے نے والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى آقا قرآن دی تلاوت کر دے جا رہے ہیں تے پڑھ دیا جدو اینا آیتاں تک یعنی یہ سورت دے آخر تے جدو اینا آیتاں تک پہنچے نے لیس لہا من دون اللہ کاشفا افمن ھذا الحدیث تعجبون وتضحکون ولا تبکون وانتم صامدون اس سورت دے آخر تے سجدہ تلاوت یعنی قرآن پڑھ دیا جڑے سجدے آ جاندے نے یعنی سورہ سجدہ جمعے والے دن فجر دی نماز اندر اکثر قرآ حضرات علماء کرام نماز فجر دی پہلی رکعت دے اندر سورہ سجدہ دی تلاوت کر دینے اسی طرح قرآن دے اندر اور بھی کئی سجدے نے اے سورہ نجم جیڑی ہے اے سورت دے آخر تے بھی سجدہ تلاوت آقا پڑھ دے جدوں ایتھو تک پہنچے نا آفا من ھذا الحدیث تعجبون وَتَضْحَكُونَ وَلَا تَبْكُونَ آقا نے تلاوت ختم کی تھی نبی سجدے پہ گئے تے سارے لیڈر بھی سجدے ڈگ پہ قرآن پڑھنے والا مصطفیٰ ہوئے تے اثر نہ ہوئے ایک میں ہو سکتا ہے آمینہ دے لال علیہ السلام سجدے پہ مکے دے بڑے بڑے سردار اے بھی نبی پاک نہ سجدے پہ گئے حضور نے سر مبارک اٹھایا تے ہوش ہی پھر آیا انہاں نو ہوش ہی پھر آیا بھی اسی کی کر بیٹھے ہیں لوکی جڑے سجے کھبے سن انہاں ویکھیا انہاں کہو تہاڈا بیڑا غرق ہو جائے اور لیڈرو سردارو سانو آدھے وہ دے نیڑے نہ جایا جے سانو آدھے وہ دے سلام نہ لیا جے نکاح ٹوٹ جاندے نے سانو آدھے وہ دی گل نہ منیا جے قریب نہ جایا جے تے آپ جفے مارن ڈے ہو وہ قرآن پڑھ دا تے وہ دے نہ تسی سجدے پہ ہو انہاں نے ایک عذر تراشیا جنہوں آندے نا بشرمی ٹالن واسطے بھئی ایک کام اسی کرتے بیٹھے ہیں ہو گیا تے تکے نال ہو گیا سانو پتہ ہی نہیں لگا او دی آواز وچ مٹھاس ہی انی یہ پتہ ہی ادوں لگا جدوں سارے سجدے ڈگ پے ہن دا عذر تے بشرمی ٹالن دا طریقہ کہن لگا نہیں اصل گل اے وے کہ اونے ساڈے معبوداں دی تعریف کیتی سی معاذ اللہ لات منات عزا حبل دجے تیجے انہاں دی تعریف کیتی سی تے تاں سی او دے نہ سجدے پہ ورنہ ایسی گل اے جڑی خبر سی نا اے معروف ہو گئی کہ مصطفیٰ علیہ السلام دی تے مکے والیاں دی آپت صلح ہو گئے نے سارے ایک میں کو ہو گئے نے وہ بھی نمازہ پڑھ دینے پہ محمد بھی سجدے کر دے پہ وہ بھی نال کر دینے پہ صلی اللہ علیہ وسلم اے خبر جدو مشہور ہوئی تے کچھ صحابہ حبشے جو واپس مکہ پاک آ گئے
لیکن جدو مکہ پاک دے آئے اندر آئے حالات دا اندازہ ہویا اے تے پہلے نالوں بھی حالات بڑے کشیدہ ہو گئے نے سخت ہو گئے نے مکے والیاں دے جبر مکے والیاں دے تشدد جیڑا او دے اندر اور زیادہ اضافہ ہو گیا ہون اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے عام اجازت دے دیتی ہے فرمایا ہن مکہ چھڑ کے مدینہ طیبہ دی طرف تشریف لے جاؤ کیوں نبی پاک علیہ السلام نو اللہ نے خواب دے اندر آپ دی ہجرت گاہ دکھا دیتی ہے یعنی کھجوراں والی سرزمین اور کھجوراں والی سرزمین اور مدینہ طیبہ جڑے لوگ سعودی عرب جنہاں نو جان دا اتفاق ہویا انہاں نو پتا ہے کہ اے علاقہ تقریباً سارا کھجوراں دے باغ ہی باغ نے ہونتے مدینے دے چار چفیرے اجے بھی کچھ کھجوراں دے باغات ہے نے ورنہ جویں ساڈے ماحول بن رہا دن بدن کالونیاں بن رہی نے ٹاؤن بن رہے نے زرعی زمینہ ختم ہو رہی نے آبادیاں ودیاں جا رہی نے اسی طرح مکے دے مدینہ پاک دے چار چفیرے بھی اکثر باغات ختم ہو چکے نے لیکن ساری زمین باغات کھجوراں دے باغ کسرت نال ادوں بھی پائے جاندے سن اج بھی پائے جاندے نے آپ فرماندے نے کھجوراں والی سرزمین دی طرف ہجرت کر کے جانا آقا نے اجازتاں دیتیاں صحابہ ہن مدینہ پاک دی طرف جان لگے رکاوٹاں بھی بڑیاں آزمائشاں بھی بڑیاں پریشانیاں بھی بڑیاں نے ایک ایک کر کے رات دیاں تاریکیاں دے اندر مکیوں نکل رہے نے تے سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے اجازت طلب کی تھی آقا اجازت دیو تے میں بھی چلا جاواں فرمایا تھوڑا جا اللہ دے حکم دا انتظار کر لے فاروق اعظم نو اجازت مل گئی رضی اللہ تعالی عنہ انہاں نے ہجرت دا پروگرام بنا لیا نال انہاں دے ساتھی 3 ساتھی نے انہاں پروگرام بنا لیا ایک حضرت عمر نے ایک حضرت عیاش نے ایک ساتھی اور انہاں دے نال انہاں تیناں نے پروگرام بنا لیا کہ رات ویلے ایک پروگرام طے کر لئیے کل فلاں جگہ تے اکٹھے ہووانگے اتھوں پھر اگے مدینے دے رائے پہ جاوانگے اور حضرت عمر دی ہجرت دے متعلق سیرت نگاراں نے لکھیا اپنے ساتھیاں نال معاملہ طے کر کے اپنے ساتھیاں نال جگہ طے کر کے فلاں جگہ تے اکٹھے ہووانگے تے آپ کعبۃ اللہ تشریف لے آئے نالے بیت اللہ دا طواف کر دینے طواف تو فارغ ہو کے ایک جگہ کھڑے ہو گیا فرمایا گل سنو مکے والے ہو پلے کھیچ نہ رہا جے میں ہجرت کر کے مدینے جا رہا جے بہادر جری شجاع دلیر عمر جدے آن تے اللہ نے اسلام نو عظمت تے عزت عطا فرما دیتی عمر جدے واسطے خود محبوب خدا نے دعاواں کی تیاں یا اللہ یا عمر دے دے یا عمر دے دے عمر آمینہ دے در یتیم جناب محمد علیہ السلام آپ دا پروانہ سہنے کعبہ چ کھڑا میں جا رہا ہجرت کر کے مدینے تے جن نے اپنے بچے یتیم کرانے نے آجو میرے مقابلے اندر جن نے اپنی بیگم نو بیوی نو بیوہ کرنا آؤ میرے مقابلے اے نہ آکھیا دے لک کے گیا چھپ کے گیا میں جا رہا دے کون ہے میرا رستہ روکن والا بلا کرنے والا آؤ میرے سامنے پورے ٹور نال روب شوب نال عمر نکلے باہر جس جگہ دا طے ہویا سی نا کہ ایتھے اکٹھے ہونا حضرت عمر حضرت عیاش اور حضرت حشام یہ تینوں ساتھی
پروگرام بنا لیا بھی فلاں جگہ اکٹھے ہو کے اتھوں پھر اگے چلیں گے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دونوں صحابی حضرت عمر تے حضرت عیاش رضی اللہ تعالی عنہما اے تے مقررہ جگہ تے پہنچ گئے۔ جڑے حضرت ہشام سن انہاں دے متعلق پتہ لگ گیا تے انہاں نو گرفتار کر کے انہاں جیلے بند کر دیتا، گھر دے اندر ہی دروازہ بند کر کے قید کر دیتا۔ یہ دونوں ساتھی اتھے پہنچے، ابو جال اے جڑے جناب عیاش نے نا رضی اللہ تعالی اے تے ابو جال انہاں دوواں دی ماں ایک سی، پیو متریس ماں سکے سن۔ ابو جال نے اپنے بھائی دے متعلق پتہ لگا او بھی رات دے تاریکی اندر چلا گیا، مکہ چھڑ گیا۔ اے پیارے پیغمبر علیہ السلام دے دونوں صحابے اجے قبا بستی دے قریب ہی پہنچے نے۔ ابو جال نے اپنے دوسرے بھائی نو نال لیا تے قبا بستی دے قریب جا کے جناب عیاش نو ملیا، کہنے لگا عیاش یار گل سن، امی جان جدوں دے تیرے متعلق پتہ لگا خبر ملی ہے کہ میرا بیٹا مسلمان ہو کے ہجرت کر گیا، مکہ چھڑ گیا، مدینے دی طرف چلا گیا، ماں جی ادوں تو لے کے دھپے بیٹھی آنے سر دا دوپٹہ لا دیتا ہے تے ماں نے قسم اٹھا لئی ہے ادوں تک میں اپنے سر وچ کنگھی نہیں کران گی جب تک میں اپنے بیٹے عیاش دا منہ نہ ویکھ لواں گے۔ عیاش چل امی دے حال تے رحم کر، چل ساڈے نال تے اپنی ماں نو چہرہ وکھا کے تے پھر واپس آ جائیں۔ حضرت عیاش تیار ہو گئے، ماں تے ترس آ گیا، آخر ماں ہے، ترس آ گیا۔ حضرت عمر فرمان لگے عیاش دھیان رکھیے بڑے مکار لوگ نے، مینوں خطرہ کتے تینوں تیرے دین دے مسئلے چ فتنے چ مبتلا نہ کر دے۔ کہنے لگے نہیں نہیں ایسی تے کوئی گل نہیں، بس میں جانا جا کے اپنی ماں نال ملاقات کراں گا، ماں نو چہرہ وکھاواں گا تے ماں نو مل ملا کے میں واپس آ جاواں گا۔ حضرت عمر فرمان لگے اچھا پھر انج کر، مینوں حالات اچھے نظر نہیں آوندے، اے میری اونٹنی لے جا، اے بڑی تیز رفتار ہے، تیری سواری ذرا ماٹھی ہے، اے بڑی تیز رفتار سواری ہے، اینوں لے جا تے راہ ویکھی جے کوئی حالات خدا نخواستہ کوئی مشکوک ہوئے نا تے دوڑ پچھانو لا دیں، مینوں امید ہے بھی تینوں پھڑ نہیں سکن گے۔ او جا رہے نے مکے دی طرف مڑ پے نے، ابو جال نالو دا بھائی ہے، اے دونوں ہی جناب عیاش نو لین واسطے آئے نے۔ جدوں قبا تو واپس مکے دی طرف جا رہے ہیں، انہاں سمجھا بھی سواری تے واقعی یہ بڑی تیز ہے۔ ابو جال نے ایک بہانہ بنایا، بڑا بدبخت آدمی سی، کہنے لگا عیاش یار بڑی پریشانی ہو گئی، یا میرا اونٹ تے ٹردا ہی نہیں، تھک گیا، پتہ نہیں بڑی مصیبت ہے تے سواری تیری بڑی تیز ہے تے مینوں ذرا اپنے پیچھے نہیں بٹھا لیندا۔ کہنے لگا چلو کوئی حرج نہیں۔ انہاں دوواں نے اپنیاں سواریاں ڈکیاں روکیاں، انہاں نے بھی روکی، سواری تو نیچے اترے، انہاں نے جلدی نال حضرت عیاش نو گرفتار کر لیا، ہاتھ پیر بن چڑے، گرفتار کر کے مکے لے گیا اور مکے دے چوک وچ جا کے کھڑے ہو کے کہن لگے مکے والیو انہاں بے وقوفاں نال استغفر اللہ، یعنی جڑے ہجرت کر کے مدینے جا رہے نے انہاں نال انج دا ہی سلوک کرو جویں دا اساں اپنے بھرا نال سلوک کیتا۔ انہاں نو کمرے دے اندر بند کر دیتا گیا، قید کر دیتا گیا، ادھر جناب عیاش نو قید کر دیتا گیا، ادھر پیارے پیغمبر علیہ السلام دے صحابی جناب ہشام نو قید کر دیتا گیا۔ تے جدوں نبی پاک علیہ السلام ہجرت فرما کے مدینہ پاک دے اندر تشریف لے آئے، ہن نبی نو اپنے غلاماں دی فکر کنے، اپنے منن والیاں دی فکر کنی ہے۔ آپ فرماندے نے او میرے او ساتھیوں تے صحابیوں، کھونے
جیڑا جا کے حشام نو تے عیاش نو چھڑا کے میرے کول لے کے آئے اپنے یاران دی فکر اینی ہے اپنے وفاداران دی فکر اینی حضرت ولید بن ولید رضی اللہ تعالی عنہ عرض کر دینے سونے ہو میں اس قربانی واسطے تیار ہوں مکے آئے مدینہ پاک تو مکے آئے تے حالات دا جائزہ لیا ایک بی بی جیڑی اونا نو کھانا دین واسطے جان دی سی اگے اگے وہ بی بی جا رہی ہے حالات دا جائزہ لین واسطے پیچھے پیچھے جا رہے نے پتہ لگ گیا فلاں کمرے فلاں مکان دے اندر انہوں قید کیتا گیا عورت روٹی دے کے چلی گئی رات دی تاریکی دے اندر رات دے سناٹے دے اندر حضرت پاک پیغمبر علیہ السلام دے غلام نے کند ٹپی اندر گیا انہاں دے رسیاں کھولیاں تے کھول کے انہوں آزاد کر کے تے مدینے دے رائے پا دیتا ہے سبحان اللہ یعنی میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے اپنے اللہ دی رضا دی خاطر اپنا گھر چھڈیا وطن چھڈیا برادریاں چھڈیاں رشتہ داریاں چھڈیاں اور اللہ ذوالجلال دے قرآن نے انہاں دے بارے اعلان فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ او لوگ جڑے ایمان بھی لے آندہ ہجرتاں بھی کیتیاں اللہ دے راہ وچ جنہ جہاد بھی کیتے والذین آووا ونصروا تے او لوگ جنہ نے مدینے رہ کے انہاں دا تعاون کیتا مدینے رہ کے انہاں دی مدد کیتے اولئک هم المؤمنون حقا آن والے بھی تے انہاں دا تعاون کرن والے اے دوویں پکے سچے مومن نے تے حق تے نے لہم مغفرۃ و رزق کریم دو وعدے رب العالمین نے انہاں نال فرمائے نے نمبر ایک فرمایا میں انہاں دے گناہاں نو معاف فرما دیتا ایک تے نمبر دو میں جنت دے اندر بڑی عزت والا انہاں نو رزق عطا فرماواں گا ہن جنوں جنتی کائنات دا رب آکھے خالق و مالک آکھے او دے جنتی ہون اندر ایک رائی دے دانے برابر بھی شک و شبے دی گنجائش نہیں جیڑا اونا دے متعلق شک کردہ کہ اے جنتی نہیں انہوں اپنے ایمان دی فکر کرنی چاہی دیئے اللہ منو تے تو آنو مصطفیٰ علیہ السلام دے پروانیاں دا سچا جانثار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخش صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين